مبارک ہتھاں تے بلال دیاں نظراں لا اقسم بہذل بلد والے قدماں تے بلال دیاں نظراں یا ایھا المدثر والیاں چادراں تے بلال دیاں نظراں یا ایھا المدثر والی چادر تے ہائے میں سلام کرا محبوب دیاں نظراں بلال تے بلال دیاں نظراں مصطفیٰ تے میں اس ویلے نو سلام کرا بلال مصطفیٰ نو تک دے مصطفیٰ بلال نو تک دا پیاجے میرا تصور حضرت بلال نال نال دیدار پہ کر دے جا رہے ہیں نال نال رخ انور دیاں زیارتاں کر دے جا رہے ہیں خوشبوئے نبوتاں سونگ دے جا رہے ہیں بلال پسینے دیاں خوشبوئاں سونگ دے جا رہے ہیں بلال محبوب دا پسینہ ٹپک دے بھی دیکھ دین بلال محبوب دیاں کھیاں دا سرما بھی دیکھ دین بلال محبوب دیاں پلکاں بھی دیکھ دین بلال مصطفیٰ دا چلنا بھی دیکھ دا جے بلال محبوب دی زبان نبوت چوں نکلے ہوئے موتی بھی سن دا تے گن دا جا رہا ہے تے تک دا جا رہا جے اس زبان نبوت چوں جیرے فرشاں تے بولے رب عرشاں تو قرآن بنا کے نازل کر دندا جے میرا تصور حضرت بلال تک دے جا رہے ہیں تک دے جا رہے ہیں تک دے جا رہے ہیں تے نال دیدار کر دے جا رہے ہیں نالے زبان حال نلکی کہندن میرا تصور اکارے آلے اپا محبوب نو نہیں تکیا اپا محبوب دیاں زیارتاں نہیں کیتیاں یا اللہ سانو غریباں مسکیناں تے گناہگاراں تے سیاکاراں نو آج ہاتھ جوڑ کے بیٹھے ہاں اس قابل تے نہیں ہاں لیکن تیرے رحمت بری وسیع ہے ساڑھے گناہاں وال نہ ویک اپنے محبوب تے اپنے ماں اپنے رحمت وال ویک سانو ایک رات محبوب دا دیدار تک رہا سانو محبوب دیاں زلفاں میں کھا سانو محبوب دیاں اکھیاں میں کھا سانو محبوب دے رخسار میں کھا تاکہ اسی بھی روضۃ الرسول تے جا کے محبوب دیاں جالیاں پکڑ کے کہیے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا کہتے ہیں عرب کے ذروں پر انوار کی بارش ہوتی ہے کہتے ہیں حرم کے ذروں پر انوار کی بارش ہوتی ہے سوچو تو صحیح پھر طیبہ کے انظار کا عالم کیا ہوگا معراج کی شب معراج کی شب معراج کی شب دو بڑے بہ جن میٹنگ کرن واسطے تے میڈیا سارے کیمرے لا کے بہ جاندا ہے کہ جتاں کوئی باہر آئے گا پہلی خبر اسی داں گے کی گفتگو ہوئی کوئی پتہ نہیں کی فیصلے ہوئے کوئی پتہ نہیں کی طے ہو گیا کوئی پتہ نہیں پر میں سلام کرا معراج کی شب جب اللہ نے محبوب اپنے کو بلوایا سوچو تو صحیح ان دونوں میں گفتار کا عالم کیا ہوگا کرسی لے آ کے دیو نوید صاحب جلدی کرو اللہ سبحان اللہ کہہ دو یار میرے تے حضرت بلال محبوب دا چہرہ ویکھ دیں تے محبوب بیان کرتے جا رہے ہیں علماء لکھا ہے کہ حضرت بلال نے ساری گفتگو سنی بکریاں لیاں واپس چلے گئے کافراں نو بھنک پہ گئی کیونکہ بلال دا چہرہ ہی دسدا سی کہ کسی عظیم ہستی نو مل آیا ہے چہرہ بدل گیا بلال کا
علماء لکھے ایک دن حضرت بلال کعبے وچ آئے تے بلال دے پیچھے پیچھے چند کافر آ رہے سن. حضرت بلال نو علم نہیں سی. آئے بتاں تے تھکیا برا پلا گیا کہنے لگے تسی تے اپنا نفع نقصان نہیں سوچ سکتے تسا میرا کی نفع سوچنا. ایک گل جدوں کافراں سنی نا تے انہوں نے ایک گل جا کے بلال دے مالک نو کہی کہ تیرا کالا حبشی دا غلام